یزید بستامی رحمت اللہ علیہ آپ کو کسی سوال کیتا حضور اے دے دسو تسی اللہ دے ولی کیویں بنے ہو تانوں ولایت کبریٰ دا مقام کیویں ملیا ہے کہہ دو سبحان اللہ آؤ ذرا میری سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں جس ویلے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر عرض کیتی ہے حضور اے تے دسو اللہ تبارک و تعالی نے تانوں ولایت دا مقام کیویں عطا فرمایا ہے اس ویلے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ فرماتے نے کسے نو ولایت دا مقام ملیا ہے تسبیحات کرن نال کسے نو ملیا ہے ذکر و اذکار کرن نال کسے نو ملیا ہے چھلے کٹن نال پر مینوں تے جو بھی ملیا ہے میری ماں دی دعاواں دا صدقہ ملیا ہے جو بھی ملے آئے میری ماں دی دعاواں دا صدقہ ملے آئے سوال کرن والے نے سوال کیتا ہے حضوروں کی میں اس ویلے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے نے سردیاں دی رات ادھی رات دا ویلا ہے میری ماں نے مینوں آواز دیتی ہے بیٹا بایزید مینوں پیاس لگی ہے پانی پلا دے جس ویلے میں پانی دین واسطے اٹھیاں ویکھے آئے مشکیزے دے اندر پانی موجود نہیں جس ویلے میں اے ویکھے آئے تے مشکیزہ اٹھایا ہے دور چشمے تو پانی لین واسطے نکلیا وا جس ویلے پانی جس ویلے لین جانا وا چشمے تو پانی لے کے واپس آیا وا پانی لے کے جس ویلے واپس آیا وا ویکھیا امی جان نو نیند آ گئی ہے امی جان آرام کر رہی نے امی جان نو نیند آ گئی ہے اور دل دے اندر خیال کیتا ہے بوڑھی ماں اگر اٹھایا پتہ نہیں ساری رات اکھ لگے یا نہ لگے دل دے اندر ارادہ کر لیا ہے پیالی دے اندر پیارا پانی لے کے تے ماں دے سرانے کھڑا ہو جانا وا جس ویلے ماں دی اکھ کھلے گی میں ماں نو پانی پیش کر دیاں گا مسلمانوں او سردیاں دی رات دے اندر بایزید بستامی رحمت اللہ علیہ نے ایک پیالے دے اندر پانی لے کے ماں دے سرانے کھڑے ہو گئے نے ماں دے سرانے جس ویلے کھڑے ہوئے نے جس ویلے سردیاں دی رات پانی پیالے دے وچوں نکل کے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ دے ہتھاں تے چمدا جا رہا ہے ایک رات گزرتی جا رہی ہے حتیٰ کہ صبح تہجد دا ویلا ہویا ہے جس ویلے تہجد دا ویلا ہویا ہے مسلمانوں ماں دی اکھ کھلی ہے تہجد واسطے ماں نے جس ویلے سرانے اپنے پتر نو ویکھے آئے اپنے پتر دے لرزدے ہوئے ہتھاں نو ویکھے آئے ماں نے دوڑ کے اپنے پتر نو سینے لایا ہے آکھیا پترا تو کی کیتا ہے اج میری پیار دی خاطر ساری رات سردیاں دے اندر میرے سرانے کھلوتا رہا ہے ساری رات میری پیاس دی خاطر میرے سرانے کھلوتا رہا ہے نوے تیرے ہاتھ کی میں لرز رہے نے سردی دے نال پیالے دی وچوں پانی نکل کے تیرے ہتھاں تے جمدا رہا ہے میرے پترا تو آرام کیوں نہ کیتا اس ویلے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ آپ عرض کرتے نے اما تینوں پیاسا سلاواں اے بھی میری غیرت نے گوارا نہ کیتا تینوں نیند تو جگاواں اے بھی میرے دل نے گوارا نہ کیتا میں دل دے اندر ایکو خیال کیتا ہے جس ویلے ماں دی اکھ کھلے گی میں ماں نو پانی پیش کر دیاں گا جس ویلے اینی گل کیتی ہے ماں نے جلدی نال وضو کیتا ہے وضو کر کے مصلی پھیلایا ہے مصلی پھیلا کے پھر تہجد دی نماز پڑھی ہے تہجد دی نماز پڑھ کے پھر جھولی پھیلا کے دعا بھی کیتی ہے میرے مالک و مولا اے میرے کریم اللہ میں اپنے
پتر تو راضی ہاں تو بھی راضی ہو جا ادھروں ماں نے آکھیا ہے میں اپنے پتر تو راضی ہاں ہاتھ پہ غیبی تو آواز آئی ہے اے بایزید بستامی آج تو بعد تو کوئی عام نہیں رہا بلکہ میں تینوں اپنا ولی بنا لیا اے بایزید بستامی آج تو بعد تو کوئی عام نہیں رہا بلکہ آج تو بعد میں تینوں اپنا ولی بنا لے آئے لکھا ساتھ نے بندے وچھے دنیا پر کوئی ساتھ نہیں ماں دے ساتھ گا پتر بھاوے زمانے دا ولی ہووے پر نہیں ماں دیو پیران دی خاک ورگا پتر جنہ مرضی حاجی تے غازی تے نمازی بن جائے ذہن دے اندر رکھ لو جنت خالق کے کائنات نے ماوا دے قدمہ دے تھلے رکھ چھوڑیے حضرات احباب ذی وقار اسی 11ویں شریف دی محفل سجائی بیٹھے ہیں اسی 11ویں ایویں نہیں سمجھ سجاندے ایویں نہیں پکاندے جو ہستی اس قابل ہے اے او ہستی ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز ادا کیتی ہے اے او ہستی ہے جنہ دا بچپن بھی آلہ جنہ دا لڑکپن بھی آلہ جنہ دی جوانی بھی آلہ جنہ دا ہر لمحہ آلہ جدر نگاہ اٹھائیے کایا پلٹ دیتی ہے اے میں تیری میرے آلہ حضرت نے لکھیا ہے کہ تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا مل کے پڑھ لو کوئی اب خاموش نہ رہے تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا تو ہے اہنے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے اہنے نور تیرا سب گھرانہ نور کا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے جو کچھ پڑھیا سونے ہماری توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.